لگاتار غور فرماؤ میرے آقا سارے نبیاں دے بھی نبی، میرے آقا سارے رسولاں دے رسول، مرسلاں دے مرسل، میرے آقا پیغمبراں دے پیغمبر، سب واسطے ہدایت دا ذریعہ میرے آقا بن کے آئے نے، کیونکہ قرآن ایک ہدایت دا سرچشمہ ہے، قرآن ایک روشنی ہے، قرآن ایک چانن ہے، قرآن ایک رستہ ہے۔ اگر قرآن وال آواں گے تو قرآن سانوں دستا ہے کہ نبی وال جانا ہے تو کیویں جانا ہے، قرآن وال آواں گے تو قرآن سانوں دستا ہے کہ مسجد وچ کیویں بیٹھنا ہے، مسجد وچ بیٹھن دے آداب کی نے۔ اگر قرآن وال جاواں گے تو قرآن دسے گا کہ رب دا ذکر کرنا کیویں ہے، اگر قرآن وال آواں گے قرآن سانوں دسے گا کہ گناہ ہو جان تے خطا معاف کروانی کیویں ہے۔ تو سامے نے ذوالکار قرآن ہدایت دا سر چشمہ بن کے آیا ہے۔ اگر قرآن دا مقام ہے کہ قرآن سب کچھ دستا ہے تو قرآن میں یہ فضیلت ملی تو میرے آقا دے صدقے ملی، قرآن میں مقام ملیا میرے آقا دا صدقہ ملیا، کیونکہ قرآن میرے آقا علیہ الصلوۃ والسلام تے نازل ہویا ہے، قرآن تواڈے تے میرے کریم طرف رحیم آقا تے نازل آیا ہویا ہے، میرے آقا تمام نبیاں دے نبی بن کے آئے۔ گل کہ جنہاں نے میرے سرکار نو من لیا اللہ نے انہاں نوں رنگ لا چھڈے، جنہاں نہ منیا سامنے ذوالکار میرے حضور دی شان ایویں کہ جنہاں منیا منیا، جنہاں نہیں منیا جنہاں دی نظر میری سرکار دے چہرے تے پے گئی ہووے میرے سرکار دے ہو گئے۔ کیونکہ غور فرماؤ میں تلاوت کی تھی کہ محمد اللہ کے رسول ہے، میری سرکار اللہ دے رسول نے، اللہ دے نبی نے، اللہ دے پیغمبر نے، اللہ دے رسول نے۔